جواب نہیں دیتا، اندر کمر دے اندر چلا گیا۔ عبد المطلب نے انہاں دے دوستاں نو بلایا، فرمایا عبداللہ دے دوستو مینوں جواب عبداللہ نے نہیں دیتا تے تسی مہربانی کرو دے کولو پوچھو شادی کرنی یا نہیں کرنی، جڑا اگر اے گل پوچھ لاوے میں اونوں 10 درہم انعام دے اندر دیساں تے 10 سیر کھجورا بھی دیساں۔ سویر دے جو ویلی ہوئی تے خانے کعبے دے اندر کعبے دے ستون نال عبداللہ ٹیک لائی گھٹے تے چند سنگی گئے بیلی گئے۔ فرمایا عبداللہ شادی کرنی؟ عبداللہ مسکرا پیا، فرمایا نادانو میری تو شادی کڈوکڑی ہو گئی، میری تو شادی کڈوکڑی ہو گئی۔ ہن دوست میرے ہون جویں خالد صاحب تسی سارے دوست احباب ہو تے تسی میرے کول پوچھو تسی شادی کرنی تے میں آکھاں میری تو شادی ہو گئی تے تھانوں پتہ بھی نہ ہوے تسی اعتراض کرنا ہے چنگا بے نہیں سانوں دسے بھی کہیں نہیں تے شادی کرا بیٹھے، اعتراض تا ضرور ہونا ہے۔ عبداللہ دے دوستاں نے جدوں اے گل سنی تے آدھے عبداللہ چنگا بے نہیں ہے شادی کر بیٹھے دسا ہی کہیں نہیں۔ فرمایا اگے گل تے سنو میں آدھا کیا، فرمایا کی ادا میرے دوستو جنا میں راتی خواب دے اندر ستا ہاں تے میرا ڈاڈا ابراہیم آیا ہے، فرمایا عبداللہ مبارک ہووی، میں جی ڈاڈا، فرمایا مبارک ہووی، میں تیری شادی وہب دی بیٹی آمنہ نال کر رہا ہاں۔ دادا میں کی کراں تے جڑا سویر دا ویلا ہوے اپنے بابی نو گل دسا چھوڑیے شادی پکی کر دوائے۔ ہن جڑا اے دوستاں گل سنیے نسدی نہ تے عبد المطلب کول آئے، فرمایا عبد المطلب مبارک ہووی بیٹی دی شادی ہو گئی، کتھوں ہو گئی ہے؟ فرمایا وہب دی بیٹی آمنہ نال ہو گئی ہے۔ جڑا اے گل سنیے ہن سارا سلام بنائیے 4-5 وڈیرے بندے، اے عبد المطلب پورے مکے دا سربراہ سی، بزرگ سی، 4-5 بندے وہب دے دروازے تے گئے، دستک دتی کون ہے؟ انا دکل بابا، دروازہ کھٹکھٹاون والا کون ہے؟ عبد المطلب فرمایا میں عبد المطلب تیرے دروازے تے آیا، کیویں آیا ہے؟ باپ پوچھدا ہے، آدے وہابا میں تیرے دروازے تے آیا، میں اپنے عبداللہ دے ہاتھ واسطے تیری بیٹی دا ہاتھ منگدا وا، تیرا رشتہ منگن واسطے آیا وا، مگر خیال کری میں آپ کہے نہیں آیا، کعبے دی متولی ابراہیم نے مینوں بھیجا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، میلاد مصطفیٰ۔ جد اے گل سنیے وہب رو پیا، فرمایا اے عبد المطلب جے دنیا دا رسم رواج نہ ہویا، جے کائنات دا رواج نہ ہویا، اے برادری ہے میری دھی ہے، اگر دھی نہ ہویا ہمیشہ بیٹا لے دھیاں کولو جاندے رہے نے، اگر رسم نہ ہویا جڑا ابراہیم خواب دے اندر تینوں دسا گئے وہ راتی مینوں بھی پیغام دیا، لیکن مینوں اے شریعت روک گیا سی، مینوں ایک قانون روک گیا سی، لیکن مہربانی ہے تیری صلاح پک گئی ہے، جب کدوں میں شادی لے کے آنی ہے۔ عبد الوہاب نے فرمایا 9 ذی الحج تاریخ مقررہ ہوئی ہے، 20 سوار دے، ہن پھپھیاں بھی آ گئیاں، عبداللہ دے چاچی بھی آ گئے، مامی بھی آ گئے، تائی بھی آ گئے، پھپھیاں تے چاچیاں بھی کٹھیاں ہو گئیاں۔ اللہ جانے کیوں جا منظر ہوے آج دا تیرے میرے نبی دا بابا جان دولہا بنے ہوئے مکے دا علاقہ ہے، تیرے میرے کریم آقا دا بابا جان عبداللہ رضی اللہ تعالیٰ نے جڑا دولہا بنے آئے۔ ہن جبریل علیہ السلام اللہ دی برگاہ دے اندر عرض کی تھی مولا جی، فرمایا مولا اج دنیا تے نگاہ تلاویاں، جبریل کیے مولا اج تیرے نبی دا بابا جان دولہا بنا کھلیا ہے، اگر اجازت دیویاں میں بھی براتی بن جاواں۔ جبریل علیہ السلام فرمایا مولا اگر اجازت دے میں بھی عبداللہ دی شادی تے جاواں۔ اللہ نے فرمایا جبریل تو نوری ہے او اقل خاکی ہے، تو نوری ہے کیویں تو برات دے اندر رل کے جاسی؟ آدھے مولا جی اجازت دے او بھی وقت ہی جڑا حضرت عیسیٰ علیہ السلام دی اما مریم علیہ السلام اللہ کولو مینوں بھیجا سی، میں 5 فٹ دا بندہ بشری لباس گیا سی، میں گربان پھوکا مار کے آ گیا سی، جڑا اتنے بشری لباس جا سکتا یار دی بابی دی شادی دی بھی جا سکتا۔ پاک جبریل علیہ السلام نال حضرت میکائیل اسرافیل اسرائیل فرمایا جبریل پھر 70,000 ملائکہ اور بھی نال لے جا میرے یار دی بابے جان دی شادی سے چلا جا۔
ہن جبریل عرش تو فرش تے آیا، فرش تو بنو ہاشم دے ویڑے دے اندر آیا، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے والد گرامی پاک عبداللہ رضی اللہ تعالی عنہ حج دھج کے جدوں باہر نکلیا کہ برات ٹر پئیے، ٹردی ٹردی جدا وہاب دے ویڑے گئی تے روٹی ہوئی، روٹی کھادی سارا، وہاب فرمایا عبد المطلب، فرمایا جی، فرمایا آمنہ دی ڈولی تیار ہے، 4 مزدور بھیج مگر ہون اوہ جڑے پاک صاف ہون، میری آمنہ پاک صاف بھی بھیجی اوہ جڑے پاک ہون۔ ہن ادو وہاب نے ایک گل فرمائی، اتھو غیب وچ آواز ہے جبریل جی مولا، فرمایا سندا پے وہاب کی یاد ہے کہ آمنہ دی تلی ڈولی اٹھاون واسطے 4 بندے او بھیجن جڑے پاک ہون، مولا میں کی کراں؟ رب نے فرمایا جبریل انج کر، اج جبریلیت دی تاج نو تلے رکھ دے، اج میرے محبوب دی امی جان دا غلام بن کے نہ ڈولی تلو اٹھا لو 4 فرشتے، 4 فرشتے۔ اب بین مصطفیٰ کتاب حفظوں کی خطابت کتاب دو، نبوت رسالت اور صورت رسول عربی 4-5 کتابت اندر یہ حوالہ، پاک جبریل علیہ الصلوۃ والسلام حضرت عبد المطلب دے کول گئے، فرمایا عبد المطلب جی، نورانی ہو چہرے، حسین و جمیل چہرے، فرمایا عبد المطلب اگر تسی اجازت دیو کہ اسی پریزی بھی ہاں، نمازی بھی ہاں، غازی بھی ہاں، درودی بھی ہاں، سارا کام کر دیاں، بڑے پاک صاف دامن ہاں، اگر تسی اجازت دیو اسی مزدوری بھی کہیں نہیں لینی، بن مزدوری آمنہ دی ڈولی اساں اٹھا لئیے۔ عبد المطلب نے فرمایا چلو اجازت اٹھا لو۔ ہونے کے پاوے تلے جبریل اسرافیل میکائیل عزرائیل 4 فرشتے، اتو نور وچو نور، تلے فرشتے بھی نوری، کائنات بھی نوری، اعلی حضرت دی روح بول پئیے، فرمایا تیرے نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، محبت میں آکو سبحان اللہ۔ اے پچھلے 2 صاحب آپ سارے مل کے آکو سبحان اللہ۔ کوئی مہنگائی کوئی نہیں، مہنگائی ہے تو باقی چیزیں دے اندر سبحان اللہ مفت مل دے، آکو سبحان اللہ۔ سبحان اللہ۔ تیرے نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیرے نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو بھی عین نور ہے تیرا سب گھرانہ نور کا، تو بھی عین نور ہے تیرا سب گھرانہ نور کا، مل کے پڑھ تیرے نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیرے نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو بھی عین نور ہے تیرا سب گھرانہ نور کا، تو بھی عین نور ہے تیرا سب گھرانہ نور کا۔ جدا جبریل علیہ الصلوۃ والسلام نے ڈولی چاہیے ایسا ہے تو آمنہ دے ویڑے دے اندر آئیے، آمنہ اپنے ویڑے دے اندر لے گئیے، اللہ دے نبی نے فرمایا آمنہ، فرمایا جی، فرمایا میری عادت ہے میں سب تو پہلے جانا وہاں کعبے دے اندر 2 نفل پڑھدا ہوں، آرل کی چلیے میرے کریم آقا دیے سنت میرے نبی نے فرمایا جدا دولہا تے دلہن شادی کر کے اپنے گھر دے اندر آون، اے میرے آقا دی سنت اگر مسجد قریب ہے تے مسجد دے اندر جاؤ 2 رکعت نفل پڑھو، اللہ دی نبی نے فرمایا جڑا 2 رکعت نفل پڑھے، نفل پڑھنا کم انہاں دا ہے، انہاں دی ساری زندگی دے اندر برکت پاونا میں محمد دا کم۔ سانو جو انسانیت بھول گئی ہے، سانو سیدھا راہ جو بھول گیا ہے، رنگ رنگ دی مسجد اندر مات ہو گئے، ول جو ہفتہ گزر گئے تے لڑائی پہ گئی ہے، او ادھر رس گئی ہے، ادھر رس گئی ہے، مقصد اپنا گربان کھا لیے، اپنی من دے اندر کچھ کہیں نہیں، تے اللہ دے نبی دے بابے جان نے فرمایا آمنہ 2 رکعت نفل کعبے چ پڑھائی، جنا نفل پڑے تے رات گزری سویر دا ویلا ہویا، عبداللہ والا اپنی عادت مطابق شکار تے نکلائے، ہن ملک شام دے اندر ایک بی بی آئی ہے جیندا نام فاطمہ شامیہ سی، اونے تورات زبور انجیل اے ساری کتاباں نو حافظ کیتا ہویا سی، آ کے مکی دے اندر گلی دے اندر ڈیرا لا بیٹھی، کتاباں دے اندر کی پڑھے کہ ایک اللہ دا نبی سی، مکی دے اندر ایک بچہ پیدا ہو سی جیندا نام عبداللہ سی، اس عبداللہ دی جڑی شادی ہو سی، جس بی بی نالو دی شادی ہو سی، او دے اندر دا جڑا نور منتقل ہو سی، آخر النبی زمان دی او بی بی ماں
او فاطمہ بی بی ملک شام چ چل کے آئی ہے جدا ٹردے مکی دی گلی دے اندر آئی ہے ایتھے ایک جھگی بڑا بیٹھی ہے ڈیرا لا بیٹھی اللہ جانے کدی عبداللہ گزرے میں دیدار کراں مت میرے نال شادی حسین و جمیل خوبصورت جنہیں معلوم ہوتا جنتی حور آئی بیٹھی ہے عالمہ فاضلہ عابدہ بی بی ہے ہن جڑا عبداللہ سویر دا ویلا ہویا گلی دے اندر ہی گزرا ہے کی دے دیو او سارے صفات پڑھائی ہے سارے اوصاف تورات دے اندر پڑھائی ہے کہ عبداللہ جتو گزر سی درخت سلام سبحان اللہ عبداللہ جتو گزر دی پتھر سلام کرے سن جڑا عبداللہ دی جھونپڑی دی سامنے گزرا ہے میں جڑا تیرے دی دید لئیے پہچان گئی ہے کہ درخت جھک جھک کے سلام کر دیں پتھر بھی سلام پڑھ دیں قدمت ڈگ گئی ہے فرمائے دے تیرا نام عبداللہ سبحان اللہ جی بی بی میرا نام عبداللہ ہے عبدالمطلب دا بیٹا جی بی بی فرمائے دے بنو ہاشم قبیلے دے اندر ہے جی بی بی کی لوڑ پئی ہے فرمائے دے عبداللہ اللہ دا نام ان 5 منٹ میری جھونپڑی دے اندر قدم رنجا فرماؤ سبحان اللہ میرے والد گرامی دی عادت مندو مبارک سی جی تیرا میرا نبی لجپال دشمنانو بھی خوش آمدید کہندہ ہوندا سی ایویں بابا بھی رحم دین سی آپ نے فرمایا بی بی کوئی گل نہیں 5 منٹ بیٹھا بڑا خلیل توا کیتا بڑا احسن طریقے نال پیش ہوئی رنگ رنگ دے کھانے تو سامنے پیش کریں دیے عبداللہ نے فرمایا بی بی کیڑے کام میں کیڑا غرض ہے کوئی مقصد تا دسوا ساڈے واسے کیڑا کام ہے آپ نے فرمایا مینوں شرراں وی تا ڈاڈیاں دی ہے لیکن آنکھیں رہندیاں میں تورات دے اندر پڑھائیاں زبور انجیل پڑھائیاں ساری آسمانی صحیفے پڑھائیاں جڑے نبی تے اترے میں سارا دے اندر پڑھائی مکے دے اندر بے ایک بچہ پیدا سی جے نا عبداللہ سی او دے اندر آخری نبی دا نور ہو سی میری تمنا ہے اللہ دا نام میری نال شریعت دے مطابق نکاح کر لے میں نبی دی ماں نعرہ تکبیر نعرہ رسالت عید میلاد النبی آپ نے فرمایا بی بی انکار کرے نہیں لیکن آسی پاک گھرانہ دے پاک بالاں تے میں کبھی اپنے بابے دی اجازت تو بغیر قدم بھی نہیں چاہیا جے تسی اجازت دیو تے میں واپس گھر جاواں تے ابے تو پوچھا وا جے اجازت دیوے تے مڑ کر لے واپس آئے شام دا ویلے عبدالمطلب دے سامنے عرض کر دے بابا اج میں راستے تے شکار کرنے گیا تے ایک حسین و جمیل عورت ملی ہے تے اس بڑی عرضی کی تھی تے او تڑپ رکھ دی ارمان رکھ دی کہ میں تیرے نال شادی کر لوں بابا تسی اجازت دیو تے میں شادی کر لوں عبدالمطلب نے فرمایا بیٹا جے تینوں خوشی ہے تو دوسری شادی کرنا چاہنا ہے تے کر لے ساڈے والی اجازت ہے ہن رب نو منظور کچھ انج دسی جدو رات دا ویلا ہو جائے تے اللہ نے اللہ دے نبی تے نور نو حکم فرمایا اے نور عبداللہ دے پیشانے چو پشت چ منتقل ہو کے آمنہ دے گود ادھم دے چلا او کل جڑی شہدائی سی چھڑی نور دی سی راتی او نور عبداللہ دے وجود چ آمنہ دے بتھا میں شکم میں اتھر دے اندر گیا سویر دا ویلا جدو ہویا تے گھوڑے تے سوار ہوئے اس خیمے دے کول کھلو گیا عبداللہ فرمیندے بی بی مبارک ہوئی میرا بابا اجازت لے گیا میں شادی کرنے واسطے آ گیا بی بی انج ویکھیا پیراں تو چا کے سر تک نجھا کے ویکھیا فرمیندے عبداللہ سیدھی گل دسیاں تیری دوسری بیوی ہے آگو سبحان اللہ سبحان اللہ معلوم ہوندہ یہودی بھی میرے نبی دی نور نو مندے سن اج دا ملا نہیں مندے اے بدبخت ہے یہودی بھی نور نو مندے اج سونے کی بھی مندے فرمیندے عبداللہ تیری دوسری بیوی ہے آپ نے فرمایا ہاں وہب دی بیٹی آمنہ ہے کل پرسوں شادی ہوئی چیخ نکلی تے ڈٹھی بے ہوش ہو مدارج النبوت حضرت علامہ محدث دہلوی رحمت اللہ علیہ عبدالحق محدث دہلوی مدارج النبوت اندر لکھ دے کہ جدہ کریم آقا علیہ الصلوۃ والسلام دا نور عبداللہ دے وجود جو آمنہ دے ول آیا اس دی حسرت تو 200 عورتاں مر گیا سن سبحان اللہ حسرت تو مر گیا سن کاش اے نور میرے اندر آوے تے میں نبی دی ماں بن سبحان اللہ حسرت تو 200 پوری عورت فوت ہو گئی جدو ایک گل سنی بی بی نے
تے ڈٹھی بے ہوش ہو گئی. عبداللہ نے پانی دے چھنڈا دیتا ہے. بی بی جدی ہوش ہی چاہیے. فرمیدے بی بی کیوں؟ فرمیدے عبداللہ واپس چلا جا, میں تیرے نال شادی نہ کرنا. سبحان اللہ. عبداللہ پریشان ہو گیا. فرمیدے بی بی کل بڑی منتیں کر لیتی آدھی میں تینوں 100 نال اٹھ دے سا, بڑی منتیں کر لے کریں دیا. اج یکدم تبدیلی آ گئی ہے. کیڑی گل ہے, کیوں وجہ کی ہے, کوئی مینوں تے دساویا. فرمیدے عبداللہ نہ تیری ضرورت نہ تیرے اس ادا کی ضرورت, نہ تیری ضرورت نہ تیری اس ادا کی ضرورت, مجھے تو فقط ہے اس مصطفیٰ. سبحان اللہ. فرمیدے عبداللہ مینوں تیرے نال تیرے جے لکھ سونے مل دین, لیکن عبداللہ جڑا کل میں جڑا نور ویکھیا سی تیرے چہرے دے اندر لاٹا پیا ماردا سی, اج او نور آمنہ لٹ کے لے گئی ہے میرے. سبحان اللہ. ماشاءاللہ. اللہ اکبر. نعرہ رسالت. عید میلاد النبی. فرمیدے عبداللہ واپس چلا جا, میں شادی نہ کرنا چاہنا. عبداللہ واپس گھر آیا ہے. فرمیدے بابا, فرمیدے جی آدھے او شامی عورت مکر گئی ہے. فرمیدے بیٹا کیوں نہ مکریا, مکی دہال تدے ہک ہک گھر دے اندر بی بی پکار پکار کے روندی ہے, مولا کاش میں تیرے نبی دی ماں بن جاواں. کیا شان ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے والد گرامی عبداللہ دی. لیکن آج فطرہ فطری دور آ گیا ہے. کوئی آدھے ولیاں دے ہاتھ نہ چومو, کوئی آدھے انگوٹھی نہ چومو, کوئی آدھے میلاد نہ منگاؤ. آج وقت مختصر ہے, میں بیان مختصر کرنا چاہنا. کئی لوگ اعتراض کرنے مولد کروڑاں دا خرچہ کر باندین, لکھاں دا خرچہ کر باندین, ہزاراں دا خرچہ کر باندین, کوئی فائدہ بھی ہوندا یا کہنا. حضرت امام عبد الرحمن جوزی رحمت اللہ علیہ اپنی کتاب کے اندر لکھ دین, حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ کون جلال الدین سیوطی جن باوی مرتبہ جاگ دیا مٹھی محمد دیدار. سبحان اللہ. او اپنی کتاب کے اندر خصائص الکبریٰ کے اندر آپ ارشاد فرماندے کہ مصر دے علاقے کے اندر میلاد مناون دا فائدہ بھی ہے یا کہنا. مت کوئی بھائی نکل کے آ کے مول اتنا خرچہ کیتا جی کوئی فائدہ بھی کہے نہیں. آ دسانا چاہنا میرے نبی دی خوشی دی ولادت دی خوشی کتنا مقام ہے. میٹھا مدینے والا نبی راضی ہوندا ہے, خدا عرشاں دے راضی ہوندا. سبحان اللہ. مصر دا بادشاہ مصر دا تاجرے سوداگرے او ہر سال اپنے سارے نفے نو کٹھا کر کے او دے نال میرے کریم آقا دا میلاد منیندا ہوندا سی. لیکن اون دے گھر دے نال گھر یہودیاں دا ہے جڑا اسلام قبول کئی نہیں کیتا. موسیٰ علیہ السلام دا غلام یہودی ہے, عورت بھی یہوداں نے, او دا خاوت بھی یہوداں نے. او ساری ساری رات دے دے کے عید گھر دے اندر روشنیاں بلدی, لنگر تقسیم ہوندے, جھنڈیاں لگویں دین. علماء باز فرمیندے اے کی مالے او یہودن بی بی جڑا راتی ستی ہے تے اپنے خاوند دی قریب آندی آدے میرے خاوند اے مسلمان ہر سال خوشی کردا ہے, کی وجہ ہے, کیڑی گل ہے. ہن جڑا اے گل سنی تی یہودی ایویں بہ گیا جویں میں بیٹھا, مگر نبی دی میلاد محبت نہ نہیں سنائی, قصہ سمجھ کے کہانی سمجھ کے سناون لگ پیا. فرمیندے اے میری بی بی میں تینوں دساں اے میلاد اے کی ہوندا ہے, اے مسلمان کیوں خوشیاں کردا ہے, دسا کیوں کردا ہے. فرمیندے بی بی اے او دی ہے جس خاطر ساری کائنات بنی ہے, او نبی ایدی دنیا تے آیا ہے مسلمانی دی خوشیاں منے. سبحان اللہ. ماشاءاللہ. کیڑا دی ہے؟ فرمیندے اے اللہ دا نبی آیا ہے عیدی دے اندر, مسلماناں دا نبی دنیا دے اندر تشریف گھندا ہے, پیدا ہویا ہے, او دا میلاد کر دین, او دی ولادت دی خوشی کر دین. جدا اس نے پوچھیا اے تلسا مسلماناں دے اس نبی دا نام کی ہے جی خوشی کر دین. ہن یہودی آدے تینوں دساواں او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. جدا یہودن مائی محمد صلی اللہ علیہ وسلم دا نام سنیا دی دل دیاں تاراں ٹوٹ گئیاں, لڑکھڑا گئی, دل دے اندر عشق دی لہر دوڑ پئی. اچھا خامن یہ اس نبی دا میلاد کرتے ہیں. ہاں اچھا ہن خامن تے کہانی سنا کے سم پے جدی قسمت رب جگاوے تول رب نیتا تے نہیں دیتا, ذاتا صفاتا تے نہیں دیتا, اللہ تا پھر ایویں غفور الرحیم. بے شک. سبحان اللہ. یہودن مائی
خامن نے قصہ سنایا او سنا کے سو پہ مائی دی ذہن دے اندر ارد گرد محمد مصطفیٰ دا میلاد جگمگا رہا ہے ان راتی آنکھیں بند کی جاندے ستی ہے یہ ارادہ کر کے ستی ہے ایک کیڑا چنگا انسان ہے جڑے اپنے نبی دا میلاد منے نہیں سبحان اللہ کیڑا چنگا انسان ہے جڑا ہر سال اپنے نبی دی خوشی ولادت دی خوشی کرے نے یارو میں تھانو بھی ہاتھ جوڑ کے آداواں بیٹا دی شادی کرو تے کروڑاں دی خرچی کروانے ہو بیٹا پیدا ہوئے تے لکھاں دی خرچی کروانے ہو ڈھول باجا نال کچھ نہیں بندا اپنی آخرت نو برباد نہ کرو اگر اللہ تے اللہ کے نبی نو راضی کرنا نے اگر نہیں ہمیشہ نہیں ہو سکدا سال دے اندر ایک مرتبہ میرے محبوب دا میلاد ضرور منا لیا کرو متا قیامت دی ہوئے کہ اللہ دا نبی فرماوے میرے غلام کلمہ میرا پڑھدا رہے خوشیاں خیرات دیا کردا رہے سبحان اللہ ایویں رب نہ فرماوے کہ نبی ایویں نہ فرماوے میرا یقین ہے میرا ایمان ہے میں میلاد منے نہ جدا نہ قیامت دی ہو سی نفسی نفسی دا عالم ہو سی میں لکھ گنہگار ہو سا میرا ایمان یقین ہے اللہ دا نبی فرما فرشتے نو چھوڑو مولا کیوں پر میں نے چھوڑو میرے یار دی گن جو گاندا رہا ہے سبحان اللہ اینو چھوڑو او میلاد بی بی خوشی جڑا سنیے کہ میں دل دے اندر ہے تا یہود سر تلے ہاتھ رکھ کے آدیے کیوں جا چنگا مسلمان جڑے اپنے نبی دا میلاد منے دے اے خیال تصور بنا کے سم پئے اے عقیدہ بنا کے سم پئے دلو بر میں بٹھا کر پیش نظر سبحان اللہ دلو بر کو بٹھا کر پیش نظر چہرے کی تلاوت ہوتی ہے دلو بر کو بٹھا کر پیش نظر چہرے کی تلاوت ہوتی ہے میں جڑا ستی ہے تے قسمت جاگ پئیے زہری آنکھ بند ہو گئی ہے دل والی آنکھ کھل گئی ہے کی دے دے حسین و جمیل چہرہ بلیل دے زلفائے تہاد تاج یسین دا سیرائے مزمل دی چادرے سوڑی ٹورے لا اقسم بہار البلد سبحان اللہ اللہ دا نبی نکلی چھ گزرا میں دے او یہودن میں دے دیوے دیئے اب بکر صدیق بھی نالن عمر پاک بھی نالن عثمان غنی بھی نالن شیر خدا بھی نالن سبحان اللہ او میدے بھی رہ گئی ہے کیوں جو حسین چہرے والا ہے کیوں جو خوبصورت جوان ہے اللہ جانے کون ہے پہچانا کہیں نہیں پاک صدیق دی قریب جاندی ہے فرمیدہ بابا جی فرمیدہ بابا اے تدسا اے ہو سونے چہرے والا کون ہے فرمیدہ بی بی جنو پتہ نہیں جیندی راتی تذکرے سنائے ہوا نبی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت میلاد مصطفیٰ فرمیدہ بی بی پتہ نہیں جنہ خامد راتی قصہ سنا گئی وہ آمنہ دلال ٹورا بیندے ویک بلک ہن بی بی دے دی رہ گئی اللہ دا نبی گیا اسے گھر دے اندر جس گھر دے اندر میرے محبوب دی ولادت دی خوشی سبحان اللہ اس مصر دے بادشاہ دے گھر گیا سوداگر دے گھر گیا میرے نبی نے اپنے مبارک قدماں نال اون دے گھر نو برکت دتی محفل دے اندر بیٹھے رہے سرکار دیکھن والی اکھیاں دے دیاں رہ گئیں دیکھن والی اکھیاں دے دیاں رہ گئیں ہاں آج بھی محفل دے اندر یقین ایمان ہے میرا نبی ضرور آندے ہر محفل دے اندر انشاءاللہ فرمیدہ صدیق جے میں سلام کرا مینوں جواب دے سی میں یہود میں بے دین متا مینوں جواب نہ دے وے پاک صدیق نے جڑا جواب دتے میرے دل تے لکھا ہویا ہے سبحان اللہ آپ نے فرمایا بی بی کی آدیاں دے میں سلام دا جواب منگدا سلام کرینیا جواب دے سی صدیق نے فرمایا محمد کے وقت میں کائنات جگمگا رہی ہے محمد کے وقت میں کائنات جگمگا رہی ہے محمد کے وقت میں کائنات جگمگا رہی ہے اے بی بی سن ساری کائنات یار
کا صدقہ کھا رہی. سبحان اللہ. بی بی عام نبی نہیں اے تو او نبی ہے. یہودی پتھر مرے نیال کافر پتھر مرے نیال ایدہ وجود لہلوحان ہو جاندہ سی. خونال جتی مبارک بھی پوج جاندی سی. والوی بھاویں اوہ دشمن آ جاوے اے مزمل دی چادر بچھا لیندہ سی دنال استقبال بھی کریندہ. سبحان اللہ. اے بی بی تے کوئی تکلیف تا نہیں دیتی. تو سلام کر والا اپنا مقام دیکھ. ہن بی بی سامنے گئی ہے پر میں دے السلام علیکم یا رسول اللہ. سبحان اللہ. السلام علیکم یا رسول اللہ. جڑا سلام یہود میں نے کی دیا میرے نبی نے فرمایا وعلیکم السلام. بی بی کی جانی ہے پر میں دے محبوبہ کتے گیا ہے لجپالا کے دے گیا ہے. میرے آقا نے فرمایا اے بی بی اے میرا غلام ہر سال میلاد منینا ہے. میں ہر سال آندونا اے میلاد منائے میں نے گھر نو برکت دے واسطے آیا ہن واپس والے جانے میں جڑا یہ گل کیتی ہے اللہ دے نبی نے فرمایا میں واپس ولا وینا میں رو کے آندی اے محبوبہ ایک گل آندی اج ناراض نہ ہوویں. جی بی بی آکھ لے ایک نہ دا آکھ لے پر میں محبوبہ یا اپنا نو رنگ لے دیو یا غیرہ نو سینے نہ لے. نعرہ تکبیر، نعرہ رسالت، میلاد مصطفیٰ. پر میں دے محبوبہ اپنا نو رنگ لین دے ہونے ہو یا سانو بھی گل نہ لین دے ہونے. صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انہوں سن دے پہن. صدیق اکبر رضی اللہ تعالیٰ مائی نو ایویں ہاتھ تو پھڑیا فرمیتے بی بی جی فرمیتے ذرا پیچھے آ جا میں تینوں دساں لجپال دی شان کی ہے. میں تینوں دساں لجپال دی شان کی ہے. فرمیتے بی بی تسی کی فرمایا کہ اپنا نو رنگ لین دیو یا ہوراں نو بھی رنگ لین دیو یا ہوراں دے گھر وین دیو. میں تینوں دساں محمد دی شان کی ہے. فرمیتے صدیق دس صدیق نے اپنی الفاظ دے اندر تے شعر نے کلم چالے آخری سبحان اللہ. سبحان اللہ. شعر نے کلم چالے فرمیدہ صدیق فرمیدہ بی بی دساں میرے محبوب دا مقام کیے. فرمیدہ دس آپ نے فرمایا آیا دو جگدہ سردار تے دنیا بس پئیے. سبحان اللہ. آیا دو جگدہ سردار تے دنیا بس پئیے. آیا دو جگدہ سردار تے دنیا بس پئیے. چایا سرت امت دا بھات دنیا بس پئیے. چایا سرت امت دا بھات دنیا بس پئیے. جد آیا رب دا ماہی جد آیا رب دا ماہی ہر پاس گئی چھارشنائی. آئی جگتے تازہ بہات دنیا بس پئیے. آئی جگتے تازہ بہات دنیا بس پئیے. میرے محبوب دی خدمت کے اندر کری دیا کا تسی میرے گھر بھی قدم رنجا فرمیسو. اگر میں میلاد مناواں اللہ دے نبی نے فرمایا بی بی میلاد مناونا کم تیرا ہے تیرے گھر دے اندر آونا کم آمنا دے لال. سبحان اللہ. سویر دہو ارادہ خواب دے اندر کر گئی ہے. سویر جدو اٹھ سا کہ اللہ دے نبی دی میلاد میں بھی منا سا. فرمایا آقا ہوں ٹرے ویندیو میں نے کلمہ تا پڑھاؤ چاہ کلمہ تا پڑھاؤ چاہ. میرے نبی نے کلمہ پڑھوایا مسلمان ہوئی. دل دے اندر ارادہ کیتا سویرے اٹھتا تے ضرور میلاد منے ساؤں. جدو سویرے اٹھی تے خامن چلا گیا بازار. ہن بی بی کدو ادی نسدی گھر دے اندر چیزاں نو اکٹھا کر دی رنگ رنگ دے کھانے تیار کر دی. خانو خامد واپس ولیا تھیلے دے اندر کوئی شے وی چاہی وتا ایک کونے دے اندر رکھایا. تے بی بی تو پوچھ دے اے میری گھر والی اج خیر ہے اتنی خوشیاں دے اندر بڑی تیزی دے اندر نسدی پھردی ہیں کی گل ہے. وہ ہن جواب نہیں دیندی ایویں ہاتھ پیچھا کر گیا تے چپ کر جا مینوں جیڑا کچھ میں کر دیاں کرن دے. سبحان اللہ. آخر باں پھڑ لیا پر میرے بی بی میری ہیں گھر والی میری ہیں میں تیرے سر دا تاج ہاں مینوں نہیں دسیں دی تھی اپنی مرضی نال کی کرن لگی. پر میں دے سیدھی گل لساں پر میں دے ہاں آدھا جس کا تذکرہ خیا
سنا گیا جس کا تذکرہ خیال میں تو سنا گیا رات کو وہ نبی مجھے رنگ لا سبحان اللہ رات کو وہ نبی مجھے رنگ لا گیا اب نہ کہنا مجھے تو یہودر اب نہ کہنا مجھے تو یہودر مجھے وہ مسلمان بنا سبحان اللہ مجھے وہ مسلمان بنا گیا اب نہ کہنا مجھ کو جہنم والی اب نہ کہنا مجھ کو جہنم والی رات کو مجھے وہ جنت کا ٹکٹ عطا فرما گیا رات کو مجھے جنت کا ٹکٹ عطا فرما گیا اب مجھے وہ مسلمان بنا سبحان اللہ اجا کلمہ پڑھ لی ہاں میں کلمہ پڑھ لیا پر میں دے اول مبارک ہوئی کی دی مبارک دے مبارک ہوئی جے کلمہ نبی تینو پڑھا گیا ہے اوہ نبی مینوں بھی مسلمان بنا گیا سبحان اللہ اچھا تو کتنی زیادہ تائیں کونا ویکھیا سی میں خواب دی عالم دے اندر جدو تو اس اللہ دے نبی دے سامنے گلی چائی کھلی سی میں بھی پیچھا کھلوتا سی میں پل دے اندر بھی گیا سی یار دے ہتھوں لنگر بھی کھادا سی تے کلمہ بھی پڑھے تو معلوم ہوندے میرے آقا علیہ الصلوۃ والسلام بھاویں یہودیوں دے گھر دے میلاد مناوے تے اللہ دا نبی او دی ویڑی نو رنگ لاون آ جاوے تے ہووے میرے نبی دا کلمہ گو ہووے سچا پکا مسلمان عاشق رسول ہووے تے کرے اپنے گھر دے اندر خرچہ تے اللہ دا نبی نہ آوے تا اے گل شامدی کہے نہیں اے گل پھبدی کہے نہیں کیونکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے شان دی مبارک دے اندر ابن قیم جو بدیاں دا بڑا چوٹی دا مولا ابن قیم جلال الافہام اس کتاب دے اندر لکھی ہے کہ اللہ دا نبی مدینے دے اندر ہوئے کہ او دا غلام بھاویں جس خطے دے اندر اللہ دے نبی تے صلاۃ و سلام پڑھے اللہ دا نبی کنا نال سندا بھی ہے تے او دے صلاۃ و سلام نو قبول بھی سبحان اللہ عقیدہ تیرا میرا ہے گواہیاں غیر لے گئے مبارک ہوئی تیرا میرا عقیدہ سچا ہے انشاءاللہ حضرات گرامی اللہ رب العزت دی برگہ وحدانیت دے اندر دعا ہے کہ رب لم یزل تھوڑا دور دراز تو ٹر کے آمنا اس محفل دے اندر مامنا ذکر کا میڈا سناونا تھوڑا سننا اپنی برکات اندر میرا مولا قبول فرماوے اور جتنے دوست آبابا نے قدمن سکلن درمن جس رنگ دی کو غلامی کی تھی میں رب دی برکات اندر دعا گوہاں میرے مولا اپنے پیارے لجپال کریم محبوب دے صدقے اساساراں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے صلاۃ و سلام پڑھ سیاں اس تو بعد ترتیب وار دے اندر بہ جاسو وسیع طریقے نال محبت تے پیار نال دل دیا تھا گہرائیاں نال اور شوق نال میں تھوڑے واسطے لنگر تیار کیتے لنگر بھی سارے دوست آبا محبت تے پیار نال کھوائے اس طرح ترتیب نال صفاں بنا کے لنگر آرام سکون نال کھانے اور سارے آباب قریب قریب آ کے صلاۃ و سلام دا نذرانہ پیش کرنے اس تو بعد لنگر تقسیم کیتا جا سکے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام آسیو تھام لو دامن مصطفیٰ آسیو تھام
دامنے مصطفیٰ اور پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جن کے ٹکڑوں پہ پلتا ہے سارا جہاں جن کے ٹکڑوں پہ پلتا ہے سارا جہاں اس سخی کی سخاوت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام یا الہی صدا کائے زلف رسول اور یہ سلام میرے عاجزانہ ہو قبول آمین اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم اللہم ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انکا انت الوہاب مولا کریم جتنا ذکر اذکار تسبیح و تحلیل نعت خوانی تقریر مولا کریم قرآن و حدیث نے جو بھی گل ہوئی مولا کریم اپنی برکہ وحدانیت اندر قبول کے منظور فرما حضور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی روح مبارک نو ہدیتاً توفتاً نظراً صدقاً یقیناً مولا کریم پیش کرنے قبول کی منظور فرما آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیش اقربا امہات مطرات ازواج مطرات بنات مطرات صحبزادے نواسے نواسیاں آل و اولاد ارواح پیش کرنے مولا کریم قبول کی منظور فرما آقا علیہ الصلوۃ والسلام دے ذل پیغمبرین دے صدقے تمام انبیاء کرام تمام شہداء کرام اولیاء کرام غوث کتب ابدال تابع صحابی تبع تابعین چشتیہ قادریہ سروردیہ نقشبندیہ بریلویہ قدسیہ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے تک جتنے مسلمان ایمان دی حالت دے اندر چل بسن پورا پورا کامل ثواب عطا فرما مولا کریم تیری برکات دے حق لا کرنے حاضرین و ناظرین دی جتنا خیش قبیلے اسفانی دنیا تو چلے گئے انہاں دی حق دے در دعا گوا پورا پورا کامل ثواب عطا فرما خصوصا بالخصوص مولا کریم اس جملہ کلام دا ثواب مولا کریم ذکر و اذکار دا ثواب صلاۃ و سلام دا ثواب تیری برکات دے اندر پیش کر کے مولا کریم اپنے چچا جان مولا کریم میر مست مرحوم صاحب مولا کریم اپنے والد گرامی مرحوم میر جان خان مولا کریم انہاں دی ارواح پیش کرنے مولا کریم انہاں دی درجات بلند فرما جنت الفردوس حیات ابدی نصیب فرما کریم آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری پیاری شفاعت نصیب فرما مولا کریم انہاں دی قبرانو تہد نگاہ کشادہ اور منور فرما اس کے علاوہ جو بھی میرے مولا کریم خیش و اقارب عزیز و اقارب دوست آبا بھتیجیاں جو بھی مولا کریم فانی تو دنیا تو چلے گئے خاص کر طلیب جان نصیب جان مولا کریم تمام دی حق دے اندر دعا کو ہر دی پورے پورے ثواب عطا فرما مولا کریم انہاں دی درجات بلند فرما مولا کریم اس پوری مجمع دے اندر کوئی تے تیرا نیک بندہ اسی اس اپنے پیارے دے صدقے تھلی دعا کو شرف قابلی و نصیب فرما مولا کریم ساری صغیرہ کبیرہ گناہ معاف درگزر فرما الہ العالمین ہر دکھ دے دکھ دور عطا فرما جو بیمار شفاء کلی نصیب فرما مولا کریم جڑے بے اولاد انہوں نے ایک نرینہ اولاد نصیب فرما مولا کریم جڑے پریشان حالت ان دی پریشانیاں دور فرما جنہاں دے گھراں دے اندر لڑائی جھگڑے فتنہ فساد ہے مولا کریم انہاں دے گھراں دے اندر محبت اتفاق دی دولت نصیب فرما مولا کریم حضور علیہ الصلوۃ والسلام دی سچی پکی غلام
غلامی نصیب فرما جی مولا کریم تیرے یار دا میلاد میں اج اپنے گھر دے اندر منایا مولا کریم میں دعا پیندا ہاں ہر مسلمان کو اپنے گھر دے اندر اپنے محبوب دی خوشی کرن دی توفیق عطا فرما حضور علیہ الصلوۃ والسلام دی ولادت دی خوشی کرن دی توفیق عطا فرما مولا کریم سارے ملک پاکستان کو امن و امان دی زندگی نصیب فرما مولا کریم اسلام دا جھنڈا بلند فرما قرآن دی دشمن شیخ الاسلام دی دشمن حدیث دی دشمن نبی دی دشمنوں نو نست و نابود فرما دے مولا کریم ملک پاکستان دے ہر چپے چپے دے اندر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شریعت دا ڈنکا بجا دے حضور علیہ الصلوۃ والسلام دی سچی پکی محبت معرفت اور پیار اور نسبت ساری سینہ دے اندر کٹ کٹ کے نصیب فرما دے مولا کریم جو بھی تیری برکات دے اندر ہاتھ پھیلا کے عرض کریں دل دے اندر جس رنگ دے شریعت مطابق تڑپ ارمان ہے مولا کریم تو دلاں دے بھیجن دے علیموں بذات صدور ذات مولا کریم ہر دی مراداں پوریاں فرما دے مولا کریم آخری دعا ہے آرزو ہے تمنا ہے مدینی پاک کی حاضر نصیب مولا کریم گنبد خضرا دا دیدار نصیب فرما دے حج بیت اللہ دی سعادت نصیب فرما دے جو بھی دوست احباب مولا کریم اتنے تشریف گھننا ہے انہاں دی عمر دے اندر جان دے اندر رزق دے اندر کاروبار دے اندر گھر دے اندر خیر و برکت عطا فرما دے کائنات دے اندر کسی دا محتاج نہ کری مولا کریم اپنے درد اور در حبیب دا محتاج رکھی مولا کریم جو بھی دشمن ہیں مولا کریم سارے واسطے غلط ارادے کرن انہاں نو نست و نابود فرما دے انہاں نو رہ راہ تے چلن دی توفیق عطا فرما دے مولا کریم کسی دے سامنے جھکن دی توفیق نہ دیویں حق دی گل ہر دے سامنے کرن دی توفیق عطا فرما مولا کریم جڑا کچھ تیری برکات اندر عرض کیتے او عطا فرما جڑا کچھ نہ عرض کر سکے بیان نہ کر سکے مانگ نہ سکے بن مانگے عطا فرما الہی بحق کے بنی فاطمہ کے برکول ایما کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست دامان آل رسول یا الہی یہی کہتے کہتے مرنا یا الہی یہی کہتے کہتے جینا جب موت آئے ہم سب بے ہو سامنے مدینہ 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 کریں دے گزر گئی منو چاوے منتا عربی منے دے گزر گئی یا رسول اللہ رحم کر یا رسول اللہ رحم کر تجھے رحمت کا خدا کہتے ہیں یا الہی رحم کر تجھے رحمت کا خدا کہتے ہیں صدقے اس نبی کے جس کو صلی اللہ کہتے ہیں یا الہی نہ دولت نظر مانگتے ہیں بس مدینے میں چھوٹا سا گھر مانگتے ہیں وصلی اللہ تعالی علی خیر خلقہ ونور عرشہ محمد مصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین تمام دوست احباب